अस्सलाम वालेकुम। नईम अख्तर चैनल में आप सब दोस्तों को खुश आमदीद। शान सहाबा रिज़वानुल्लाह ताला अलैहिम अजमाइन के मौजू पर हज़रत मौलाना अब्दुस्सत्तार तौसी साहब खिताब फरमा रहे हैं रहमतुल्लाह अलैह। तो आइए हम सब मिलकर इनका ये बयान सुनते हैं। ये बयान उन्होंने मुल्तान में किया था। अल्लाह ताला ने किताब मुकद्दस के अंदर मोमिनीन नु फरमाए ला तत्ताखिदुल यहूद वन नसारा औलिया, यहूद और नसारा नाल मुहब्बत न रखो, तुहाडी दोस्ती यहूद और नसारा के साथ न होवे। वला तरकनू इलल्लज़ीना ज़लमू, ज़ालिमां की तरफ तुहाडा मैदान न होवे। वला तावनू अलल इस्म वल उदवान, किसी गुनाह दे नाल जुल्म दे नाल तुहाडा तामन न होवे। वतावनू अलल बिर व तकवा, तकवे ते अच्छाई नाल तामन कराहे। मोमिन मुसलमान दा दीन दे नाल ताल्लुक होवे, दीन वाले नाल ताल्लुक होवे। अल्लाह पाक ने फरमाया या अय्युहल्लज़ीना आमनु तक़ुल्लाह, ईमान वालो खुदा को डरो। वकूनू मासादिकीन, सच्चे ने कठे रवाए। कुरान मुकद्दस के अंदर जा बजा मोमिनीन को यही हुक्म है कि तुसां अच्छे दे संग साथ नाल मिलो। हर मोहम्मदी अल्लाह नाल आहद करदा, दुआ कनूद के अंदर मौजूद है कि मौला नखलाओ व नतरो को मैं यफ चुरो का, जेरा इंसान फिसको फजूर करे सी असा उस दे नाल तल्लुकात न रखे, असा उस दे नाल बिरादी न रखे सू। मन कलमा उमूम दा है, कोई अमीरे गरीबे अपनाए बेगानाए। नखलाओ व नतरो को मैं यफ चुरो का, जेरा इंसान फिसको फजूर करे सी दीन दा बन्ना भले सी असा उस दे नाल ताल्लुकात न रखे सू। तो किताब मुकद्दस के अंदर अल्लाह पाक ने हुजूर पुर नूर सल्लल्लाहु अलैहि वाली वसलम नू फरमाया या अय्युह नबी जाहिदुल कुफार वल मुनाफिकीन, मेरा पाक पैगंबर काफरा मुनाफिका नाल जिहाद करो, वगलज अलैहिम सख्ती करो। वला तुसल्ली अला अहद मिनहुम मात अबदा वला तकुम अला कब्रे, कोई मुनाफिक मर जावे हमेशा वास्ते मुनाफिक दा जनाजा न पढ़ाए। मुर्दा मुनाफिक दी कबर दे करीब ही न जवाहे। मुनाफिकीन ने मस्जिद बनाई, बारगाह नबूवत अंदर दरखास्त की थी सारी मस्जिद अंदर दुगाना नमाज का अदा कर दो। तो अल्लाह पाक ने फरमाया मेरा पाक पैगंबर वल्लज़ीन तख़ज़ू मस्जिदन ज़िरारा व कुफ़्रा व तफ़रीक़न बैनल मोमिनीन, ए मुनाफिक बेईमानी दी मस्जिद बनाई खड़े ने, कसमां चैसन मैं खुदा गवाही देना मुनाफिक झूठे न। लात कुशिया बाबा, हमेशा वास्ते मुनाफिके दी मस्जिद पैर न रखा है। इमाम हसन अस्करी ने तफसीर हसन अस्करी दे सफा 213 ते लिखा कि हुजूर दा खादिम हुजूर दी सवारी मस्जिद दे दरवाजे ते ले आया। आप अपनी ऊंटनी ते जब सवार होंदे वो मुनाफिके दी मस्जिद तो नहीं जांदी। आप दा घोड़ा मुबारक ले आया, आप सवार हुए,
رحمت اللہ العالمین صلی اللہ علیہ وآلہ وسلم دا گھوڑا مبارک منافقے دی مسجد نہیں جانا، آپ دا خچر بڑا تیز رفتار ہا، بڑا جری ہا، جس دا نام یافور ہا۔ فلما اوتیا بل یافور، یافور نامی خچر آیا، فرا کے بہو نبی صلی اللہ علیہ وسلم حضور سوار ہوئے، فلم یتوجہ الی مسجدہم، حضور دا خچر مبارک منافقین دی مسجد نہیں جانا، حضور اتر پئے، فرمایا لوگو میں محمد تو محمد نال رہا، رب نو اتنا بھی منظور نہیں کہ محمد دی سواری دے قدم ہوں تے منافقاں دی مسجد نو لگ جاویں۔ تو جناب رسالت امام صلی اللہ علیہ وآلہ وسلم دی مقدس تعلیم دے اندر مومن دی نشست و برخاست، مومن دی آمد رفت، مومن دی دوستی، عقیدت تے محبت تے پیار، رشتہ ناتا مومنین دے ساتھ ہووے۔ قرآن مقدس دے اندر آیا کہ ایمان والو خدا کول ڈرو، سچے لوکیں دے کٹھے رہو، اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم زندگی صدیق دے کٹھے گزاری، صدیق گھرے وچ نبی دے کٹھے، برے وچ نبی دے کٹھے، بارہ وچ نبی دے کٹھے، شارہ وچ نبی دے کٹھے، غارے وچ نبی دے کٹھے، آج تائی مزارے وچ نبی دے کٹھے۔ شان ابو بکر عمر دیکھو کہ بعد مرگ بھی منکر آسودہ ہے وہ آج پیغمبر کے پاس، ساری دنیا حضور دے روزے دی زیارت واسطے وزی ترسے، میرا پیر صدیق روزے وارے دے کٹھے ستا ہویا، جس دا خمیر بھی پاک پیغمبر دے خمیر نال مل گیا۔ جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، یہ حضور پر نور صلی اللہ علیہ وآلہ وسلم دے بچپن دے ساتھی ہیں، یہی وجہ ہے کہ لوگاں کچھ تامل دے بعد پاک پیغمبر دی تصدیق کیتی ہے، صدیق چونکہ آپ دا بچپن دا ساتھی ہا، حضور دے عادات و خصائل کلو واقفیت رکھدا ہا، ساری زندگی آپ دی زبان تے غلط کلمہ نہ آیا، تو جب حضور نے فرمایا میں محمد خدا دا رسول ہاں، تو ابو بکر نے آکھے صدقتا یا رسول اللہ، سچ فرما رہے ہو۔ انشاءاللہ آئندہ جمعہ اس موضوع تے پوری تفصیل دے نال بیان ہو سی کہ تنظیم اہل سنت دی طرفوں صدیق دی سیرت دا یوم منایا جا رہے، تسی حضرات اپنے احباب نو اطلاع دیواہے، وقتی آن دی کوشش کرے، اور علماء حضرات بھی تشریف لے آسن، تے میں بھی سلسلے دے اندر بیان کرساں۔ تو ہر محمدی مسلمان دینی امور دی طرف خصوصی توجہ کرے، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے جس جماعت دے نال زندگی گزاری، حضور نے رشتے رلائے، تعلیم و تربیت فرمائی، جس جماعت دا تزکیہ کیتا، اہل سنت دا عقیدہ ہے کہ انہاں شاگردان رسول دے مقام دا مقابلہ خدا دے نوری فرشتے بھی نہیں کر سکدے، انبیاء دے بعد اس جماعت دا درجہ ہے۔ صدیق اکبر تمام اہل سنت دا اس بات تے اجماع ہے کہ انبیاء دے بعد ابو بکر صدیق دا مقام ہے، کہ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے
موسی نے کائنات نے صدیق دے متعلق فرمائے کہ میں محمد تے صدیق دا احسان ہے. لوگ بازاری قصے پکائی ودے نہ من کتاب تے سنت دے فیصلے اکثر لوگ یاد نہیں رکھیں گے. اے کئی دوست پرچے لکھیے جو نبی سائیں فرمایا ہا حضرت معاویہ کو جو تیری اولاد میری اولاد دی دشمن تھی سی. میں تو کئی حدیث دی کتاب دے اندر ایک قصہ نہیں پڑھا. بڑی دکھ دی بات یہ ہے کہ مسلمان دینی قواعد کو لئی واقف نہیں. لوگوں دا یہ نظریہ ہے کہ انبیاء اولیاء مشائخ تے بزرگان دین غیب نو جان دین تمام امور دے متعلق انہاں کو علم ہوں دے. حالانکہ علم غیب خاصا ہے خدا دا, خاصا وہ ہوں دے ما یوجد فیہ ولا یوجد فی غیرہ جیڑا اس دی ذات نال مختص ہوئے. تو علم غیب خدا دی ذات پاک نال مختص ہے. خدا انبیاء نو جتلاوے اولیاء نو بتلاوے تو جان دین, اگر خدا دی طرف اطلاع نہ ہوئے تو پھر وہ نہیں جان دین. کتاب تے سنت دے وچ ایویں ہے قل لا يعلم من في السماوات والارض الغيب الا الله. آسمان زمین والے غیب نہیں جانتے, غیب جان والا اکیلا خدا. وانه مفاتح الغيب لا يعلمها الا هو. کنجا غیب جان خدا دے کولو, خدا کو سوا غیب جان والا کوئی نہ. یہ قرآن مجید دی آیات دا لفظی ترجمہ ہے. تو کارخانہ کائنات دا نظام خدا دے سپردے, ہر رتب و یابس دا علم رکھن والا خدا ہے. خدا انبیاء کو اطلاع دیں دے, انبیاء علیہ السلام جان دے. اللہ پاک اولیاء کرام کو القا کریں دے تو اولیاء بھی جان دیں, لیکن یہ عقیدہ ہمیشہ واسطے محفوظ رکھا ہے کہ علم غیب خاصا ہے خدا دا, خدا کو سوا علم غیب جان والا کوئی نہیں. باقی یہ جو آئندہ واقعات ایویں تھی سن اے خداون تعالی جان والے. اللہ پاک انبیاء کو جنویں دے تو انبیاء بھی جان دن. نبی پاک نے 10 کاری بھیجے ہن, ایک بستی دے اندر انہیں حضور دے کاری نوں قتل کر دیتا. نبی پاک نوں بڑا صدمہ ہویا. اگر پاک پیغمبر اس بات نوں جان دے کہ این بستی والے آپ دے کارے نال دھوکا کرے سن تو حضور صلی اللہ علیہ وآلہ وسلم انہیں کارے نوں نہ بھیجیں دے. یہود نے کھانے دے اندر زہر ملا دیتی, پاک پیغمبر نے اس کھانے چو بوٹی اٹھا کے اپنے منہ وچ رکھی تو اس بوٹی کو آواز آئی پیارا محمد میں زہر کو بھری ہوئی ہاں میں نوں نہ کھا. تو حضور نے پھر وہ گوشت دی بوٹی نکال دیتی. اگر آپ نوں پہلے علم ہوندا کہ اس کھانے وچ زہر ہے تو آپ اس سے استعمال کرن دا پروگرام نہ بنیں دے. حتیٰ کہ کئی صحابی اس کھانے نال شہید بھی ہو گئے جنہ جلدی دے نال وہ استعمال کر لیا. تو مسلمانوں انبیاء نو منو, اولیاء نو منو, درجے درجے تے منو, پاک پیغمبر دی شریعت تے سنت دے مطابق منو. اور اے مسئلہ ہمیشہ واسطے یاد رکھو کہ انبیاء دا بہت مقام ہے, بڑی عزت اور عظمت ہے, بڑا شان ہے, لیکن انبیاء خدا نہیں.
खुदा खुदा है, मुस्तफा मुस्तफा है, हर कहीं मनो दर्जे दर्जे ते मनो, पाक पैगंबर दी शरीयत ते सुन्नत दे मुताबिक मनो। साढ़े इस दौर के अंदर दीन वाली बात चूंकि ज्यादा जरूरत है, मुसलमान इस बात का ख्याल नहीं रखेंगे, इफरात तफरीत मुंह ज्यादा कर देंगे। ये किताब ते सुन्नत दे वाजे फैसले हैं और मुख्तलिफ मकाम ते पूरी तशरीह दे नाल आए कि इल्म गैब खासा है खुदा दा, खुदा कुल सिवा गैब नहीं जानता। अंबिया अलैहिस्सलाम इस बात के अंदर भी खुदा दे मोहताज हैं, खुदा इतला दें दे, अंबिया अलैहिस्सलाम जान दें। अगर खुदा दी इतला न होवे तो न कोई नबी जान दे न कोई वली जान दे। अल्लाह पाक ने हुजूर सल्लल्लाहु अलैहि वाली वसल्लम नू बेशुमार उलूम अता कीते, शरीयत दा कामिल मुकम्मल इल्म अता कीता, शरीयत दे मां दा वो असरार ते रुमूज अता कीते जिना दे करीब तक न कोई नबी मुरसल पहुंच सकदा न कोई मलाक मुकर्रब पहुंच सकदा। सारी कामयाब कायनात दे अंबिया, सारी कायनात दे मलाइका आप दे इल्म ते शान कमाल ते बजुर्गी का मुकाबला नहीं कर सकते। बाद अज खुदा बजुर्ग तोई किस्सा मुख्तसर, बाकी अंबिया दे मोइजात भी हकन, औलिया दे करामात भी हकन। नबी वक्त कुलू पहले दसावे साडा ईमान है, वली वक्त करे पहले दसावे साडा ईमान है, लेकिन नाल नाल ए मसला याद रखे सो जो इल्म गैब खासा है खुदा दा। عنده مفاتح الغيب لا يعلمها الا هو, کنجا غیب دا خدا دے پاس ہے, خدا کرے سوا غیب جان والا کوئی نہ۔ ان آیت کو تسلیم کرو, پھر اس دے بعد یہ آکھو کہ نبی صحیح میدان جنگ دے اندر فرمایا ہا فلانا کافر ایتھے مرسی, فلانا کافر ایتھے مرسی, فلانا کافر ایتھے مرسی۔ دوسرے دن हर काफिर की लाश उठाई पई आई जिथा पाक पैगंबर का इशारा किया। असल साडे स्टेजे उत्ते एक तरफ का बयान होंदे, पूरे मसले का बयान नहीं थींदा। इस वास्ते मुसलमान वो सही तवाजुन बरकरार नहीं रख सकते। तो कोई मसला आवे तो मोमिन की तमाम आयात और अहादीस से निगाह होवे, फिर वो मसला इंसान नू सही समझ जाए। तो हजरत मुआविया रज़ी अल्लाह तआला अन्हु हुज़ूर सल्लल्लाहु अलैहि वसल्लम के सहाबी हैं, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने आप नू मीर मुंशी बनाए, आप दे वास्ते दुआ फरमाइए, اللهم جل هادي ومهدي يا الله میرے معاذ وحادی تے مہدی بنا۔ نبی پاک صلی اللہ علیہ والہ وسلم نے اپ واسطے خصوصی دعا فرمائی۔ اپ حضور پر نور صلی اللہ علیہ والہ وسلم دے صالح ہیں, اپ دی بہن ام المومنین سیدہ ام حبیبہ نبی دی زوجہ مطہرہ ہے, حضرت معاویہ دی دوسری بہن سیدہ میمونہ, حضرت حسین دی سس, حضرت علی اکبر دی نانی, تے حضرت معاویہ نبی دے دادے عبد مناف دی اولاد ہیں, جدی رشتے دار ہیں۔ باقی یزید اچھا نہ ہا اس دے وچ حضرت معاویہ دا کیا قصور ہے, حضرت نوح علیہ السلام دا بیٹا خدا دا دشمن بن گئے, حضرت نوح شاگرد خدا دا, حضرت معاویہ شاگرد محمد مصطفیٰ دا, بیٹے دے خراب ہون نال باپ دا قصور کوئی نہیں۔ باقی
تاریخی رتب و یابس پچھلے علماء مشایخ تے بزرگان دین نے لکھے امتلا تاریخ الاسلامی بالاکاسیب، اسلامی تاریخ جھوٹ دے نال بھری ہوئی ہے، ہر قسم دے رتب یابس تاریخ دے کتابیں لکھے ہوئے موجود ہیں، تو خدا جنہ دا صفائی دا گواہ ہے، محمد مصطفیٰ جنہ دا صفائی دا گواہ ہے، اساں انہاں لوگاں تے بزنی نیسے کر سکدے۔ یہ حضور دے صحابہ خدا قرآن مقدس دے اندر انہیں دی صفائی دیتی ہے۔ اللہ پاک نے فرمائے کنتم خیر امت تساں بہترین امت ہو۔ اللہ پاک نے قرآن مجید ہی فرمائے وَعِزَّمَهُمْ كَلِمَتَ تَقْوَى وَقَالُوا أَحَقَّ بِهَا مَا خُدَا نَبِي دِ جماعت نو تقوی لازم کر دیتا، تقوی دے حقدار، حبب علیکم الایمان وزینہ فی قلوبکم، میں خدا تہاڈے دلاں دے اندر ایمان نو مزین کر دیتا۔ قرآن مقدس وچ آیا اللہ پاک نے فرمایا وَكُلُّ وَعْدِ اللَّهِ الْحُسْنَى، میں خدا دا سارے نال پہیش دا وعدہ ہے۔ فتح مکہ کو پہلے ایمان لے آئے، جڑے فتح مکہ دے بعد ایمان لے آئے، اگر باقی ایتان تو انو بھول جامن تو اس آیت دے مضمون نو یاد رکھا ہے۔ اللہ پاک نے فرمائے لا یستوی منکم من انفق من قبل الفتح وقاتل، جے لوگ فتح مکہ کو پہلے ایمان لے آئے، جہاد کیتا، خرچ کیتا، انہاں دا درجہ اچا، جڑے بعد اگر ایمان لے آئے، جہاد کیتا، خرچ کیتا، انہاں دا درجہ کم ہی۔ یہ فضیلت دا معیار ہے۔ تساں حضرات وی نشیلے پہ رہندے ہو جو فلانے آدمی دا شان اچا ہے، فلانے دا چکا ہے۔ اللہ پاک نے قرآن مقدس ہی فرمائے جیڑا آدمی فتح مکہ کلو پہلے ایمان لے آئے، خرچ کیتا، جہاد کیتا، انہیں دا درجہ اچا، وہ افضل مقام والے لوگ ہیں۔ جیڑے فتح مکہ کلو بعد ایمان لے آئے، خرچ کیتے نے، جہاد کیتے نے، انہیں دا درجہ کم ہے۔ پھر اگے اللہ پاک نے فرمایا وَكُلَّ وَعْدِ اللَّهِ الْحُسْنَى، میں خدا دا سارے نال پہیش دا وعدہ، فتح مکہ کو پہلے ایمان لے آمن والے بھی پہیشی، بعد ایمان لے آمن والے بھی پہیشی۔ انہیں الفاظ سے خصوصی نگاہ رکھے سو، میرا خیال ہے جو اللہ دی رحمت نال کافی فائدہ تھی سی۔ اس واسطے سارا عقیدہ ہے کہ پاک پیغمبر دی ساری جماعت کامیاب ہے، سارے بہشتی ہیں، اور حضرت معاویہ دے متعلق تو حضور نے فرمایا ہا صحیح حدیث دے اندر آئے کہ میری او جماعت جہی پہلی جماعت ہو سی باری حملے کرن والی، او بہشتی ہے۔ حضرت معاویہ باری بیڑے دے مجھے دن اور قسطنطنیہ باہی جہاد واسطے پہلا حملہ کرن والے سیدنا معاویہ ہیں۔ نبی دے فرمان دے مطابق واجبت لہ الجنہ، انہیں واسطے بہشت واجب ہے۔ تو اس واسطے تمام اہل سنت دا اس بات تے اعتقاد ہے کہ حضور دی جماعت کامیاب، حضور دے سارے شاگرد نال خدا دا بہشت دا وعدہ ہے، اور حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ پاک نے آپ کو وہ فہم و فراست عطا کیتی ہے کہ بڑے بڑے دانا آدمی آپ دے سامنے حیران تھی کہ رہوے نہیں ہن۔ اور اے واقعہ شاید تہاڈا سنیا پریا ہویا نہ ہووے کہ بے دینے لوگیں مشورہ کیتا ہا سیدنا علی، سیدنا معاویہ، سیدنا عمر ابن عاص دے قتل دا، تو وقت مقرر کیتا گیا کہ فلانا آدمی علی کو فلانے ٹائم مارے،
सुबह की नमाज के टाइम फलाना आदमी हजरत मुआविया से हमला करे, फलाना आदमी हजरत आमिर इब्ने आस से हमला करे, सुबह की नमाज ये हजरात खुद आके पढ़े हैं। इन्हां ते वार करन दा प्रोग्राम बनाया गया, हजरत अली ते वार कीता गया, आप शहीद हो गए। हजरत मुआविया ते वार होया, आप दी पिठ दुते जख्म आया, आप बच गए। और तीसरे सहाबी उस दिन तकलीफ दी वजह कोलू नमाज पढ़ाने वास्ते तशरीफ नहीं ले आए। तो हजरत मुआविया का कातिल जब पकड़ के आप दे सामने पेश किया गया, तो हजरत मुआविया ने फरमाया, अल्लाह पाक ने मैनु इस दे शर को बचा छोड़े जो मैं बच गया, अल्लाह पाक इनको माफ करे। मैं खुदा दी बारगाह विच यह दरखास्त करेगा कि अल्लाह मैं भी इनको माफ कीते, तू ही इनको माफ कर दे, छोड़ दे। तुसी हजरात अंदाजा करो कि तुसा और तुआड़े वड़े अदीब हजरत मुआविया को क्या समझी वधे हन, और हजरत मुआविया कैसा बुर्दबार कैसा हलीम इंसान है जो आप दूते कातिलाना वार है, आपने हुस्ने अखलाक दे महताब उनको माफ कीते और उनको रिहा कर दीते। और ऐसे आदमी दे मुतल्लिक ये आखना जो खुतबे दे अंदर हजरत अली दुते सब शतम दी बुछार करे नहा, मेरा ख्याल ते जाहिलाना बात है, इंदे लिखण वाले भी बेतदबीरी नाल लिख रहे हैं और मनन वाले भी आकबत दे फिक्र को बेनियाज होके ऐसा बातें तस्लीम करेंगे। अज चौदहवीं सदी की पब्लिक इस बात को बर्दाश्त नहीं करेंगी कि चौदहवीं सदी का खतीब कई शरीफ इंसान से सब शतम की बुछार कर देवे जुमे के खुतबे के अंदर। शागिरदा ने रसूल दे ये अखलाक हम तरबियत जाफगा ने रसूल दी यह तरबियत हाई कि अली जैसे मुहाजरे अव्वल उलुल आजम शख्सियत ते सब शतम की बुछार थी दिहाई, सारे लोग बेखैरत बन के सुनते रहने हैं, कोई रोकने वास्ते भी तैयार ना थी दा। मैं ऐसी गंदी तहरीर दा कायल ना, मैं शागिरदा ने रसूल को ऐसा घटिया ना समझे ना, हजरत मुआविया दे ये अखलाक ना हन, शागिरदा ने रसूल दी ये तरबियत ना आई। और वो हक बात आखण कने फारूक आजम कने भी तरेक न करे नी हन। तुसा सुनिया होसी कि बूढ़ी औरत ने आप खुतबे दे दौरान टोक दिता, आप फरमा रहे हो कि महार थोड़ा होवे जब खुदा दी जाए। और एक दफा फारूक आजम ने मिंबर ते फरमाया, लोगो मैं जेरी बात आखां तस्लीम करे सो, सारे आके असा तस्लीम करे सू। फारूक आजम ने फरमाया, लोगो अगर मैं पाक पैगंबर की सुन्नत के खिलाफ आखां फिर भी तस्लीम करे सो। एक आदमी तलवार छिक के आदा, उमर जिस दिन पाक पैगंबर की सुन्नत के खिलाफ हुक्म दे सो, तलवार मेरी होसी ते गर्दन तेरी होसी। वो दौर हा दीन दा, दयानत दा, अमानत दा, सिदाकत दा। तो तुसी हजरात मेरे ख्याल दे अंदर इन्हीं विच कामयाब रासो कि अकीदा रखो दे शागिर्द अंबिया सारे सच्चे, मुहम्मद मुस्तफा दे शागिर्द सहाबा सारे सच्चे, बाकी ये इल्मी बात भी तुसा पता ही वधे हो सो जो हुजूर दी जमात दा नां है सहाबा। बैत अरबी च घर नूं आदन आल बैत माना घर वाले, बाता यबी तो बैतूता तन व बैतन इसका माना आंदे रात गुजारन दा।
تو بیت گھر تے بھی طلاق تھیندے جو انسان اٹھے رات گزرندے تو جڑے آدمی اس گھر وچ رات گزارن والے ہون انہاں تے اطلاق تھیندے اہل بیت دا تو مولوی دے اہل بیت ہون جڑے اس دے گھر وچ رہن پیر تے امیر تے وزیر دے اہل بیت ہون جڑے اس دے گھر وچ رہن نبی دے اہل بیت ہون جڑے نبی دے گھر وچ رہن نبی دی جماعت دا نام ہے نبی دے صحابہ سیدہ خدیجہ نبی دی صحابیہ سیدہ عائشہ نبی دی صحابیہ سید الشہداء حضرت حمزہ یہ بھی نبی دا صحابی ہے کہ تسا حضرات تمہیں پڑھے ہوئے تو کافی سارے ہو لیکن عام حدیثیں شیعہ سننے دے اندر سید الشہداء دا لفظ حضور نے حضرت حمزہ واسطے فرمائے تو سائیں وجہ ہستیا ہو چاہے کو بنائی ودے رہو پاک پیغمبر نے اے لقب حضرت حمزہ کو عطا کیتے اسد اللہ اللہ دا شیر سید الشہداء حضرت حمزہ ہے نبی سائیں دا ارشاد گرامی میں ہے باقی سادے ادیب سادے اخبار نویس جے کو لکھی ودے رہن آخر اے بھی چھوٹے شان دے لوگ تنے اتھاؤ اتھاؤ کئی لوگ پچھے گھبرانگن یار سارے فیصلے نبی دے چلن ساری تاکی کوئی نہیں چلنی آخر اصحی میں ہیں کہ اکثر لوگ جو میرے تے نراز رہنگن کئی سنی کئی شیعہ او چاہنگن سارے رسمان چلن سارا رواج چلے میں چاہنا میرے پاک پیغمبر دی سنت تے فیصلہ تے فرمان چلے بس میں کوشش کرے نہ رہنا کہ نبی دے فیصلے تلاش کراں حضور دا جویں فرمان ہوئے باقی لوگ زیادہ علم والے تھے زیادہ قابلیت کمال والے تھے وہ اپنے مسئلے بنیں دے بھی ہیں تے چلیں دے بھی ہیں میں تو کوئی اتنی قابلیت دا مالک نہ اجو میں مسئلے آپو بناواں تے اپنے مسئلے منواواں تے اپنے مسئلے چلاواں البتہ زیادہ قابل آدمی ہوئے تو ڈالٹا گھیو دیسی گھی دے نرخ ویچ آندے ہر آدمی نہیں بیچ سکدا کھوٹے سکے دے چلاون واسطے قابلیت دی ضرورت ہے کہ پانی والا دودھ 3 روپے سیر بیچ دیتا ہر آدمی نہیں بیچ سکدا قابل آدمی دا کم ہے گلی ہوئی لکڑی ہوئی تو ان کو آخیا بہترین لکڑی ہے پالش وغیرہ کر کے تے پنج ہزار دوتے وہ لکڑی ویچی جو بڑی بہترین ہے بڑا اچھا ہے گلے ہوئے کپڑے ویچ دیتے کہ کاریگر دکاندار کر سکدے ہر آدمی نہیں کر سکدا تے مینوں تے علمی کوئی قابلیت نہ تھئی کہ میں مسئلے آپو بنا کے لوگوں کو منواواں میں تے چٹھی رسانا تسا حضرات تائیں پاک پیغمبر دا پیغام پوچھینا نبی کی شریعت دے سچے مسئلے سنے نا مسئلے دا میں ذمہ وار ہاں باقی اج کل دین کو نرخ ہے کوئی نا گاہ سارے کھسیج گئے اس واسطے انہیں مسائل دی قدر تو نہیں تھی دی کیونکہ مسلمان کو این ویلے ضرورت ہے سونے چاندی دی کار کوٹھی دی مسائل دے سلسلے دے اندر مسلمان کوئی خاص دلچسپی بھی نہیں رکھتے اے پچھلے جمعے کنہیں دوست نے پرچہ بھیجا ہم کہ حضور نے فرمایا ہا میرے خاندان دی توارے خاندان دی دشمنی ہو سی یہ چٹا جھوٹے خاندان تو ہی کو تھیا کہ نبی دا دادا علی دا دادا حضرت معاویہ دا دادا حضرت عبد مناف ایک کے یہ نبی دے جدی رشتے دار ہیں باقی شان حضرت علی دا اچا حضرت معاویہ حضرت علی دے شان دا مقابلہ نہیں کر سکدے کیونکہ حضرت علی مہاجرین اولین ہی چوئن تے اللہ پاک نے فرمائے کہ مہاجرین اولین انہیں دا مقام بہو اچا ہے یہ بعد دے آون والے لوگ انہیں دے شان دی برابری نہیں کر سکدے اور تسا حضرات یہ نقطہ یاد رکھی جواہے فائدہ تھیسی کہ حضرت صدیق فاروق غنی علی
ذات تقوی دے لحاظ نال وی انہاں دا بڑا مقام ہے، یہ ہر باب دے اندر پاک پیغمبر دی اتباع کو مقدم سمجھے نہیں ہن، حتیٰ کہ خرد ناش دے اندر وی پاک پیغمبر دی اتباع کرے نہیں ہن، لباس تے خوراک تے نشاف تے برخاست دے اندر بھی پاک پیغمبر دی اتباع کرے نہیں ہن، فتوحات دا دروازہ کھل گیا، فاروق آدم دے کرتے تے جم جاں ٹاکیا لگیا ہویا ہن، گرمی دے موسم کو شربت جو لوگیں بنا کے دیتے، فاروق آدم فرمائے میں شربت نہ پیندا، اگر اللہ پاک نے پلایا تے ہکی لگی میدان قیامت ہی جا کے پیش ہوں۔ ایک نقطہ ہی تھی عرض کر رہے ہاں کہ اے زہد تقویٰ جیڑا خلفائے راشدین وچ ہا، سیدنا معاویہ خلفائے راشدین دے ان زہد تقوی دا مقابلہ نہیں کر سکتے، وَإِلَّمْ يَرْتَقِ مُنْكَرَا، حضرت معاویہ نے کہیں غلطی دا ارتکاب نہیں کیتا، کہیں گناہ دا ارتکاب نہیں کیتا، ذات تقوی دے لحاظ نال اے خلفائے راشدین دی برابری نہ کر سکدے، جو ذات تقوی دے لحاظ نال او پورے طور تے حضور دی اتباع کرنے ہن، خرد نوش دے اندر خلفائے راشدین نے کوئی وسعت پیدا نہیں کی تھی، حالانکہ شرن کھانا پینا جائز ہے، شربت دا استعمال کرنا کوئی حرام نہیں، کوئی ناجائز نہیں، کوئی گناہ نہیں، لیکن خلفائے راشدین دے سامنے پاک پیغمبر دی زندگی ہے، وہ سمجھتے ہم کہ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم جس رستے تے گئے نا اسا اس رستے تے جا رہے، حضور نے سونا لباس، سونی پوشاک، سونی خوراک دا زندگی بھر اہتمام نہیں کیتا، اس واسطے خلفائے راشدین اہتمام اس بات دا نہیں کر دے، حضرت معاویہ دے زمانے اس بات کی وسعت کی گئی، یہ سونی پوشاک بھی استعمال کرے نہیں ہن، سونا کھانا بھی کھانے ہن، لیکن کدہیں کہیں گناہ دا ارتکاب سیدنا معاویہ نہ کرے نہیں ہن، زہد تقوی دے لحاظ نال خلفائے راشدین دی آپ برابری نہیں کر سکدے، تو مسلمان درجے درجے تے ہر کہیں نو مننے، افراد تفرید کلو اپنے آپ نو بچاوے، باقی تاریخی کہانیاں تاریخی قصے انہیں تے پورا اعتماد نہ رکھے، اے کہیں دوست نے رکھے کہ تساں نبی دے صحابہ دے فضائل جو بیان کریں گی ہو، کیا انہیں صحابہ دا ملنا ضروری ہے؟ تو عزیزو میرے نزدیک صحابہ دا ملنا نہایت ہی ضروری ہے، جویں خدا دے ملن واسطے جناب محمد مصطفیٰ دا ملنا ضروری ہے، ایویں محمد مصطفیٰ دے ملن واسطے نبی دے صحابہ دا ملنا ضروری ہے، خدا نے دین دیتا سونے مصطفیٰ نو، محمد مصطفیٰ نے دین دیتا صحابہ نو، اے اسلام اے قرآن خدا نے لکھ کے نہیں دیتا، مصطفیٰ نے قرآن لکھ کے نہیں دیتا، اے قرآن صحابہ دا لکھا، اگر صحابہ تے اعتماد نہ کرے سوں، پاک پیغمبر دی زندگی دے مسائل کئی کلو حاصل کرے سوں، تسا حضرات اکثر توجہ نوے کریں گے، جہ لوگ صحابہ تے جرح تنقید کریں گن اے صحابہ دے خلاف نہیں، اصل پاک پیغمبر دی شریعت تے سنت دے خلاف ہے، انہیں دا مقصد یہ ہے جو اینی گواہی گواہ کمزور ہو جاون، پاک پیغمبر دی شریعت تے سنت کمزور تھی وے، ورنہ صحابہ دا دور گزر گئے، تسا دیکھ رہے ہو ہمیشہ محاذ مقابلہ اس نے چلو مقابلہ کوئی نہیں کرے، دکان دار میں مقابلے ہو سن
جہاں آدمی دنیا تو چلا جاوے اس دے نال مقابلہ کوئی نہیں کریں دا, محاذ کوئی نہیں لگیں دا. پیغمبر دے صحابہ نوں 1400 سال گزرن والے نوں دنیا تو چلے گئے, پھر انہیں نال محاذ مقابلے دا کیا فائدہ؟ تسا سوچ سکتے ہو کہ 1400 سال پہلے خلیفے بن گئے, ساری دنیا صحابہ دی دوست بنے صدیق خلیفہ پہلا, ساری دنیا دشمن بنے صدیق خلیفہ پہلا. پھر اس محاذ لگاون نال صحابہ دے خلاف نسل اشاعت کرن نال صحابہ نوں کیا نقصان پہنچ سکدے؟ انہیں دا اقتدار دا زمانہ گزر گئے, دور گزر گئے. اصل بات ہے ہر کہیں نوں پتے, لوگیں سوچے صحابہ گئے صحابہ دی خلافت دا دور گیا, لیکن پاک محمد دی نبوت دا دور نہیں گیا, نبی دی شریعت دا دور نہیں گیا. اے صحابین عینی گواہ, صحابین موقع دے گواہ, صحابین واقع دے گواہ, صحابین چشمدید گواہ. انہیں عینی گواہیں کو کمزور کرو تاکہ پاک پیغمبر دی شریعت کمزور تھیوے. اسا نمی شریعت بنے سوں, نواں کلمہ بنے سوں, نمی باغ بنے سوں, نمی نماز بنے سوں, نواں جنازہ بنے سوں, نمیاں کتاباں بنے سوں, نواں قرآن جاری کرے سوں, پاک پیغمبر دی شریعت کو مٹے سوں. اصل صحابہ تے جرح تنقید دا مقصد اے کہ اے موقع دے گواہ کمزور تھیون تاکہ جرح دین انہیں دے واسطے نال پہنچ رہے انہیں کو کمزور کرو. تساں اکثر بندے تہاڈے ملک دے اکثر مولوی وی غور نہیں کیتا کہ دشمنان صحابہ صرف صدیق فاروق غنی تے معاویہ تے جرح نہیں کیتی, علی کوئی آکھے نے جو اے تکیہ باز ہا ایویں رل مل ویندا ہا صحیح گال نہ کرے نا. انہیں اعلانیہ لکھ دیتے جو حضرت علی فرمایا ہا خاص تقریر جیری اپنی گھر تے اپنے خاص شیئے وچ خطاب فرمائے نے, انہیں فرمائے نے اگر میں علی قرآن تے عمل کراں, میں حدیث تے عمل کراں, میں نماز کو اصلی وقت دوتے جاری کراں, میں صدق بی بی دے وارثیں کو دیواں, میں متے والی عبادت کو جاری کراں اور تراویح والی بدعت کو بند کر دیواں, لتفرقانی جندی میری پارٹی میں کنے جدا تھی ویسی, لہذا میں قرآن کی حدیث تے عمل نہ کرے گا. تسا سوچو کہ علی جیسے جوان اللہ دے شیخ دلیر دوتے اے جنی تہمت لگائی گئی. میں تکے دا آدمیاں, نہ میرے اندر کوئی علمی قابلیت ہے, نہ زہد تقوی ریاضت نیکیے, میں کوشش کریں گا جو منبر رسول تے مسئلہ سچا بیان کراں. علی پاک پیغمبر دا ویر وزیر اللہ دا شیر وہ سچے مسئلے بیان نہ کرے نا, وہ آدھا میری پارٹی میں کنے جدا تھی ویسی. یہ کوئی 14ویں صدی دا سیاست دان ہا جو ممبری واسطے لونا وڈا قسمت دا سیاسی لیڈر تی میں گول مول رستہ اختیار کریں دے. اللہ کرے میں ممبر بن پواں, اللہ کرے ہر کہیں دے ووٹ میں کو مل ونجن, اسلام رہے یا نہ رہے, لیکن شاگردان نے رسول دی ایک پوزیشن نہ آئی. حضرت علی 14ویں صدی دا سیاست دان نہ ہا. میرا تو عقیدہ ہے ساری کائنات دے 14ویں صدی دے بہادر کٹھے تھی من, میرے پیر علی دی بہادری دا مقابلہ نہیں کر سکتے. نہج البلاغت ہی چاہے, نہج البلاغت دے صفحہ 171 دے لکھے نے جو حضرت علی فرمائے میں علی میدان جنگ چ اکیلا ہواں, میرے مقابلے تے زمین ساری دشمن کلو بھری ہوئی ہووے, ما بولے تو رستو ہسو, میں علی نو پرواہ وی کہے نی, منو گھبراہٹ وی کہے نی, جو میں علی میدان جنگ اندر اکیلا ہواں ساری دنیا میرے مقابلے تے نکل آوے, میں علی نو پرواہ وی کوئی نی, منو گھبراہٹ وی کوئی نی. ایسے بہادر دلیر دے متعلق آخراں جو سچے مسئلے بیان نہ کرے نا.
मकसद क्या है जो अली जड़ी गल बयान करे इन उत्ते एतबार ना करा है, ये तकिया कर लेना। अलबत् मेरे उत्ते एतबार करा है, मैं तो कुछ चंगा नहीं बयान करेगा। यह तो तुशा हजरात वक्त मैं कुने देंगे भी जाद उत्ते लिखे हूं जुरारे शिया कि इमाम मोहम्मद बाकर नाल मेरा एक वक्त हा खास। ये अपने वे आलमे को दसा है, थोड़े को शेख उल हदीस तो आपको मिले या कहीं सदर गवर्नर कमिश्नर नाल तुम्हारी मुलाकात थी, वे उनको दसा है। ये मसला कहीं को नहीं आता है, मेरे को आंदे या वो आदमी को आंदे जिन्हें पास ये किताब होवे, किताब आए तुम्हारे अरबी मदारस चैन को ना, ये कोई वड्डी इल्म की गल नहीं, किताबा कोई नहीं तुम्हारे को, अफसरान के पास किताबा का नहीं, मौलवी शोदे को किताबा कोई नहीं, ये किताबा मेरे मदरसे च हैं। मैं उन साल कराची महीने सऊदी अरब अगे गया हम तो उतो के वे वे मशायख मैं आते हैं ये किताबा कितों ले आए हो तुसा। मैं आखिर मैं कोई लखनऊ चो लाए ईरान चो नजफ अशरफ दिया करबला, क्योंकि मैं फारिग आदमी हाँ ना, हूं ही किताब मैं तलाश की थी, वो वजन किते ने 4.5 किलो है, वह इक्का किताब है जी मोटी कई 100 रुपया लगे उन्होंने मेरा वे अरसा दराज कने मैं मुतलाशी हम अल्लाह ताला रहमत की थी, वो किताब मिल गई है मेरे उन्होंने ख्याल हर कहीं दे हूं कई पैसे खर्च करें दे पैन भाई नवे डिजाइन आली अलमारी होवे जे नवा डिजाइन निकले इन्होंने 5,000 लगे 10,000 लगे वो पिछले डिजाइन सारे खराब थी गए अगे वो बर्तन होने हैं मिट्टी आले व जस आले व लूहे चीनी आले चीनी आले वो सारे खराब थी गए हूं सटील आले बर्तन वधाए किस्म का सटील है जरा वो मुनासिब है इन्होंने पैसे खर्च करने चाहिए। मैं किताबों जो खरीद करें ना लोग हैरान थी ये पैसे में जाए करें दे ना 5,000 का पलंग जरा खरीद किए लोगें पैसे जाए नहीं किया 1,000 रुपये का शीशा गिन गए ये 5 रुपये वाले शीशे नाल कम चलता ना आदमी का लेकिन दुनियावी उमूर ते खर्च करन लोगों के नजदीक जायदे दीन ते खर्च करन को कई कई लोग ना जायज समझे क्योंकि दीन जायदा जरूरत है ना स्टील के बर्तन तो जरूरी है ते ए दीन वाली चीजा जहां ये गैर जरूरी है तो मेरे नजदीक ये दुनिया का सारा प्रोग्राम इवें है जिमें पानी की जग हो मुसाफिर खाना है चंद दिन के बाद इस मकाम तो जामने हजरत अब्दुल्ला इब्न उमर फरमेंदन नबी पाक मेरे कंधे को पकड़ के मेरे मुंडे को पकड़ के हलावा दे के फरमाया अब्दुल्ला कुल फिर दुनिया अल्लाह का गरीब दुनिया में किवे रही किवे मुसाफिर आंदा वतन की ताक होगी वतन का ख्याल होगा दुनिया भी साजो सामान नाल दिल न लगावी ए मुसाफिर खाना है ए जिंदगी बेवफा जिंदगी ए जिंदगी चंद्रोदा जिंदगी ए जिंदगी आर्जी जिंदगी ए जिंदगी मुस्तार जिंदगी ए जिंदगी मांगवी जिंदगी ए जिंदगी 60-70 साल की ए जिंदगी 40-50 साल की क्यामत का दिन है 50,000 साल का बंदे कोई सोच रहे नहीं बात को कब्रिस्तान दो दीद भवा के देखो कितने 100 साल के लोग कब्राई चन खबर है असा कितने 100 साल रहा है उसके बाद हशरे क्यामत का दिन तकरीबन 50,000 साल का मौत मैदान क्यामती जबा हो जासी मौत मैदान क्यामत अगर मर जासी ऐलान हो सी अज बाद न बहिशी ते मौत अज बाद न जहनवी ते मौत मौत आला प्रोग्राम क्यामत दे मैदान ही खत्म फिर अगे बहिशी जिंदगी जहनम की जिंदगी लोग क्यामत दे दिन रोंदे खड़े हो सन काश असा अल्लाह दे दीन दा परचम उठाऊ हा काश के साकू दीन दी खातर आए नाल चीर देवेन हा साडे जाने ते लूहे दा कंघा देवेन हा साडे चमड़े दीन वास्ते उधर जावेन हा अल्लाह की बारगाह विच आए सुरखरू थियूं हा लेकिन ऊ वेले मौसम नहीं वो वक्त नहीं अज मौसम में अज वक्त है या वजह है कि अंबिया अलैहिस्सलाम नबी दे शागिर्द बजुर्गाने दीन
شہادتاں پا گئے، دین دکھا کر جان دی بازی لا گئے، اللہ دے دین دا پرچم اٹھا گئے. جنہیں لوگوں کو یقین تھے انہیں تخت بخت نو چھوڑ دی. حضرت موسیٰ بن عمیر حضور دے صحابی، یہ شہزادے ہن، بڑے نازنین انسان ہن، کہ اسلام کو پہلے سارے دے برتنے بھی جوانے روٹی کھانا ہا، دن دے اندر کئی دفعہ ریشمی پوشاک تبدیل کرے رہا. جلے پاک پیغمبر دی خدمت آئے، اسلام دا پرچم اٹھائے، کرتے تے جم جان ٹاکیاں لگیاں کھڑے ہن، جیرے نبھار یو موسیٰ بن عمیر میدان جنگ شہید تھے، اللہ کی قسم جوان کو کفن پورا نصیب نہیں کیا. ایک چادر آئی موسیٰ بن عمیر دے کفناون واسطے، اکا چادر چھوٹی چادر، یہ سر تے سٹے نن پیر ننگے ہوں دے، پیر کا جنن سر ننگا ہوں دا، پیر کا ہے نبوت اللہ جا کے آج کا نن، یا رسول اللہ موسیٰ بن عمیر دا کفن پورا کہنی، ایک چادر ہے جے سر کدے نہیں ہے، پیر ننگے ہوں گے، پیر کدے نہیں ہے، سر ننگا ہوں گا. نبی پاک نے فرمایا میرے پیارے موسیٰ بن عمیر دے سر دوتے چادر سٹو، پیرے تے انسکر بوجی سٹو، اے پاک میرے موسیٰ بن عمیر نوں بہشت دا پوشاکا آپ پویسی. آخری ٹائم جوان کو کفن بھی پورا نصیب نہیں تھیا، لیکن بڑا خوش بخت انسان ہے، کائنات دے بادشاہ ہندو تو قربان تھی پومن، جو اسلام دی خاطر تخت بخت نو چھوڑ دیتے، اللہ دے دین دا پرچم بلند رکھے. یہ سیانے لوگ ہن، دانا ہن، یہ سمجھے ہن کہ اے زندگی بے وفا ہے، اساں تا موت کنے پرو دے پروگرام پڑھائی پہ ہیں، جو ادھائی راہیں عیش آرام کرے سوں، دنیاوی ساز و سامان حاصل کرے سوں. اللہ تعالیٰ تمام مسلمانوں سمجھن دی توفیق عطا فرماوے، پاک پیغمبر دا سچا غلام بناوے. کوئی بندہ لکھ رہے مسجد نبوی دے مؤذن دے متعلق، تو پہلے پہلے آسان دے متعلق یہ مشورہ ہویا ہا، جو جماعت واسطے کس طرح بندے جمع ہوئے، تو اس میٹنگ دے اندر بعض صحابہ نے رائے پیش کی تھی کہ نعت بجایا جاوے تاکہ لوگوں کو اعلان تھی ونجے جو نماز دا ٹائم ہے. پھر اس دی تردید ہو گئی کہ اے یہودی وجہ نن، اساں یہودیاں والا کام نہیں سے کرے. پھر مشورہ ہویا کہ اگ جلائی جاوے، اگ دا شولہ نکل سی، لوگوں کو پتہ چلوے سی کہ نماز دا ٹائم ہے. پھر اس دی بھی تردید ہو گئی کہ اگ دی پوجا مجوسی لوگ کریں، اساں مجوسیاں والا طریقہ اختیار نہیں سے کریں گے، عبادت واسطے اگ کو استعمال نہیں سے کریں گے. پھر اس میٹنگ دے اندر طے ہویا کہ ایک آدمی بازار تے گلی دے ہک کونے کولو کھڑ کے دوسرے کونے تائیں چلا جاوے، اعلان کردا جاوے کہ الصلاۃ جامعۃ، نماز ہون والی ہے، نماز ہون والی ہے. پھر خواب دے اندر حضرت عبداللہ ابن زید حضور دے صحابی نے، حضرت فاروق اعظم نے یہ اذان دے کلمات ڈٹھے، جو فرشتے آ کے خواب دے اندر انہاں نوں سکھائے. صبح و سویرے بارگاہ نبوت دے اندر انہیں صحابہ حضرت عبداللہ ابن زید نے بیان کیتا کہ یا رسول اللہ، میں خواب وچ ایک کلمے سکھایا دیاں، جو ہک آدمی میں کو دسائے، ان خواب وچ ڈٹھا جو کوئی آدمی ناکوس چاہی رہا، میں ان کو آئے جو یہ سانو لینا نہیں، اصا اذان واسطے ان کو وجے سوں، ان آئے میں ان کنے بہترین کلمے تینوں نہ سکھاوا، وہ اذان واسطے آئے کرو. یہ اذان دے کلمے خواب دے اندر ان کو سکھائے گئے، بارگاہ نبوت ہی تو پیش کیتے. حضرت فاروق اعظم نے بھی بات چاہا، یا رسول اللہ میں بھی ایسا خواب لکھے، تو جبریل علیہ السلام نے بارگاہ نبوت چاہ کے درخواست کی تھی کہ یا رسول اللہ ای کلمات اذان واسطے دفاع کھواؤ. پھر حضور دے زمانے عام اذان دیون والا حضرت بلال ہا یا عبداللہ ابن ام مکتوم ہا،
یہ اذان دینی ہن. مکے دے اندر پاک پیغمبر نے اذان دی تعلیم حضرت ابو محذورہ کو آپ فرمائی، یہ کلمے اذان دے سکھائے، اور حضرت ابو محذورہ دے سر دوتے آپ نے ہاتھ بھی پھیریا، اور حضور نے اس دے بعد کچھ درہم تے دینار بھی حضرت ابو محذورہ کو دیتے ہن. تو او درہم دینار حضرت ابو محذورہ رکھی رہے، اور اپنے سر دینے والے کو بھی آپ نے چھوڑ دیتا کہ پاک پیغمبر دا ہاتھ انہیں والے تے لگے، میں ہاں کو کٹواون واسطے تیار ہوئے. اللہ تعالیٰ تمام مسلمانوں دے عقیدے عملی برکت پیدا فرماوے، حضور دے نقش قدم تے چلاوے. آئندہ جمعہ تسا حضرات جلدی آواہے، اپنے دوست احبابیں کو دساہے کہ حضرت صدیق اکبر دی سیرت دے متعلق مفصل بیان تھی سی. تقریباً تسا حضرات اتھائیں 11:30 پہنچ جاؤ، 11:30 تہاڈے اجتماع نال علماء حضرات جلدی بیان کرے سن. تساں علماء کو نہیں دیکھ رہا دے، علماء تو کو نہیں دیکھ رہا. اس واسطے میں نا مولوی صاحب کو زیادہ سدھی تھی نن، وہ تو سوکھا نہ منے سن، تو تسا من گنائے جلدی پہنچ جائے. شان صحابہ کے موضوع پر ابھی آپ حضرت مولانا محمد عبدالستار تونسی صاحب رحمۃ اللہ علیہ کو سماعت فرما رہے تھے. آپ سب دوستوں سے گزارش ہے کہ میرے اس چینل کو سبسکرائب، لائک اور شیئر بھی کریں تاکہ دین کی باتیں اور دوستوں تک پہنچ سکیں. آپ سب دوستوں کا بہت شکریہ. ملتے ہیں ایک نئی ویڈیو کے ساتھ، تب تک کے لیے اللہ حافظ. پاکستان پائندہ باد.